دوسرے وی تے مڑ آ وی۔ سارے رکھ لے۔ بخاری شریف دی حدیث ہے، متاں کوئی ایویں سمجھے، متاں آکھے بھئی شاہ جی آدھے کولوں سٹی جاندا۔ بخاری شریف دی حدیث ہے، 70,000 بندہ بغیر حساب کتاب دے جنت جائے۔ بول پو۔ کوئی شرح کوئی نہیں جنت وچ جاون دی۔ کنے بندے؟ 70,000۔ میرے نبی پاک نے فرمایا، انہاں 70,000 دے وچوں ہک ہک بندہ 70-70 ہزار نال۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کنے ہو جاسن؟ سبحان اللہ۔ 4 ارب تے 90 کروڑ بندہ کیا بات۔ ایس طریقے نال جاسی۔ اللہ فرماسی پیش۔ حضور فرماسن صدیق، رب کیا بات۔ پیش ہوئے۔ کیا بات۔ حضرت صدیق اکبر پیش ہو گئے۔ یا اللہ، حساب لے لے، تیرے کولوں کی لواں؟ سبحان اللہ۔ میں تیرے کولوں حساب کی لواں؟ تن، من، دھن سب کجھ قربان۔ جا جنت دے اچھے دروازے تیرے واسطے کھلن، جا جنتی ہو جا، جا جنت چڑھ جا۔ صدیق اکبر جنت ول ٹرن، پچھے حضور کھڑے ہوئے، سرکار نے تیرے میرے لگیاں نے اشارہ کر۔ کیا بات۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں، ہاں۔ صدیق اکبر جنت ول ٹرن لگے۔ حضور فرماسن تہانوں مینوں۔ او جیہڑے گندے ہوئے نا گندے، چنگیاں تے لوڑ ہی نہیں نا، چنگے تے نال لے جاسن نا۔ گندے جیہڑے میرے تیرے رنگے۔ حضور فرماسن رل جاؤ، صدیق اکبر جاندا۔ اللہ صدیق اکبر لے جاسی، ایویں عمر، ایویں عثمان، ایویں علی، واری آ جاسی غوث اعظم دی۔ جے ٹرسن نا جنت نوں، حضور فرماسن جیہڑے آ تیرے نال ہی یاریاں کردے رہے تے کھیراں ونڈدے رہے، ایہ نہ گل بن جاسی کہ نہ؟ بنسی کہ نہ؟ انہاں مولویاں توں بچو جنہاں دے دلاں وچ حضور دی عداوت ہے۔ انہاں مولویاں دے متھے لگو او جنہاں نوں حضور نال پیار ہے۔ سبحان اللہ۔ تے اللہ وی پیار والے نوں پسند کردا ہے۔ وعدۂ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے، قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے، تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے۔ میری دعا ہے، بابا محمد خان، اللہ انہاں دے درجات وچ بلندی عطا فرمائے، عطا فرمائے، اور اوہدے بچیاں نوں نیک بنائے، دین دا پیروکار بنائے، عاشقاں دا ساتھ نصیب فرمائے۔ سانوں ساریاں نوں نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے عاشقاں دا ساتھ نصیب فرمائے۔ آمین ثم آمین۔ وما علی الا البلاغ المبین۔ سارے دوست کھڑے ہو جاؤ، حضور تے سلام پڑھ لئیے۔ مستم۔